العالمین بچیان چپ کرو والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر آمنت باللہ یا سید البشر من وجهک المنیر لقد نفیر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کسان پیر رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پوری لائن بیٹھی نا گلاں کر دو اٹھ کے تسی ایتھے آ جاؤ پتر تہاڈی مینوں بہتی لوڑ ہے آ جاؤ پنجے جانا ایتھے میرے کول آؤ ذرا آ جاؤ یار میں تانوں مارنا تے نہیں پیار نال تانوں نال پڑھاਉਣਾ نال آ لگے سدے کھبے ویندے انہاں نوں لے نال چار پنج جڑے جن اچھا ہن انج ویندے نے جویں میری انہاں نال دھیان ہی نہیں پتر میں کالج بھی پڑھاوندا رہیا سکول وچ اٹھ کے ایتھے میرے کول تہاڈا علاج میں سوچیا آجو میرے تہاڈی لوڑ ہے ایتھے آجو تسی نمازی بننا مسجد دیاں کمیٹیاں تسی چلاونیاں مڑ کے ہن بابے ٹر جانا تساں ایتھے بول دے نہیں درود و سلام پڑھو صلاۃ تھوڑے قریب آ جاؤ تھوڑا ہی وقت لینا انشاءاللہ پورے ذوق نال لینا صلاۃ و سلام علیکہ یا پڑھو نا مینوں آواز ہے تہاڈی سے تقریر شروع کریے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ والا آلکا پڑھو نا والا آلکا و صحابکا یا حبیب اللہ سلام اج جشن بہارائیں ذرا سج کے منایا جے اج جشن بہارائیں آج جشن بہارائیں ذرا سج کے منایا جے اج جشن بہارائیں اج جشن بہارائیں اج جشن بہارائیں ذرا سج کے منایا اج جشن بہارا نال کے پڑھیے مزہ آیا جے اج جشن بہارا
جشن میرا جدائے ذرا سج کے منایا جے اج جشن بہارا سج سج کے منایا جے محبوب نے آنا بولو محبوب نے آنا آنا محبوب نے آنا رال کے پڑھیں گے مزہ نہیں بنا محبوب نے آنا راوال سجا جے محبوب نے آنا محبوب نے آنا محبوب نے آنا راوال حوراں دی تیاری پلکاں دی بہاری حوراں دی تیاری پلکاں دی بہاری حوراں دی تیاری پلکاں دی بہاری سرکار دی راواں ماہیا وے تیراواں وچ پھل پتیاں بچھایا ماہیا وے تیراواں میں نے نا ذوق جدا بنا دے تو مزہ بڑا ہے گا تقریر دا حوراں تیاری حوراں دی تیاری حوراں دی تیاری ایک کلام میں آپ لکھیا تے میری اجر پوری طرح تے نہیں چڑھدا پیا تے گڈی وچ رہ گیا پھر میں منگوایا میں کہا تہاڈے کول ہی پریکٹس کر لینا کیونکہ تساں اتنی دیر تک گرم ہو کے سبحان اللہ آکھنی ہوندے چیر تک طرح چڑھ جائے گی حوراں دی تیاری تیاری حوراں دی تیاری پلکاں دی بہار بھاری پھیر دیاں سی نا پوکر جھاڑو حوراں دی تیاری پلکاں دی بہاری حوراں دی تیاری پلکاں دی بہاری ماہیا وے تیراواں وچ پھل پتیاں بچھایا نعرہ رسالت جشن معراج النبی جشن میں حجوں کا جشن معراج النبی جشن معراج انج پتہ لگے سرگودا روڈ تے مجزیہ مسجد والے محفل عظمت معراج النبی پہ منعقد کردے نے نعرہ رسالت ماہیا وے تیراواں وچ ماہیا وے تیراواں آوے تے ماہیا وے تیراواں حسن کلم ترکت عینے واجمل من کلم لم تلد اللسان خلقت مبرأ من كل عیب كأنك قد خلقت كما ماہیا وے راواں وچ پھل پتیاں بچھایا جے ماہیا وے راواں وچ ماہیا وے راواں وچ پھل پتیاں بچھایا جے اج جشن بہاراں اج جشن بہاراں حضرات دی وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں انتظامیہ جامع مسجد مجددیہ عظیم الشان محفل پاک بہت گیدرنگ ٹھنڈے سردیے سردی وچ انہیں لوگاں دا آ جانا کامیاب محفل دعا کرنا اللہ کریم ساڈا محفل جانا اپنی بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے بلند آواز میں گج وج کے آکھو آمین میرے تو پہلے نعت خوانی ہو چکی ہے اس واسطے میں برکت واسطے شعر پڑھیا میں کرنا خطاب
اللہ فرمایا سبحان اللہ اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى پاک و ذات کی سیر کروائی جڑا لے گیا راتوں رات عبد مقدس بندہ خاص نو مسجد حرام تو مسجد اقصی الذی بارکنا حولہ جڑا اعلی دوالا برکتاں نال بھریا ہویا لنریہ من آیاتنا تاکہ محبوب نو اپنی نشانیاں دکھائے با محاورہ انہو هو السمیع البصیر بے شک سنن والا ہے ویکھن والا ہے اچھا بعض بندے ایک کوسچن کر دیندے نے بھی اے جڑی سیر ہوئی نا اے خواب دی سیر دی گل ہے روح مال جسد نہیں جسم نہیں سی ہے سرکار دی اکھ لگی خواب آیا تے سرکار نے سیر کی ساڈا اہل سنت و جماعت دا عقیدہ ہے اسی کہنے ہاں او جڑیاں خواب دی معراج سی نا 34 مرتبہ سرکار نو اللہ نے کروایا انہاں وچوں ایک جسمانی معراج ہے اے جڑی معراج ہے نا اے جسمانی معراج دی گل ہے روحانی معراج دی گل نہیں اس واسطے جنی شد و مد نال امام الانبیاء نے آگے لوکاں نوں دسیا بھی میں رات دے تھوڑا سیر کر کے آیا اگر تواڈے چوں کوئی بندہ آکھے شاہ جی میں راتی مجددیہ مسجد نماز پڑھی عشاء پڑھ کے گھر گیا میں راتی پہلے انگلینڈ گیا پھر خواب تے برطانیہ گیا پھر اس کے بعد اگلے ملک گیا یورپ گیا شاہ جی دنیا تے مک گئی پھر پہلے اسمان دوجا اسمان سیر کیتی میں راتی جنت بھی تواڈے وچوں کوئی بندہ انکار کرے گا آکھے گا خواب وچ ساری دنیا چلی جاندی تے نواں کام خواب آ سکدا ہے خواب کسے نوں آ سکدا ہے او دے لئی گڈی دی ضرورت نہیں پیٹرول دی ضرورت نہیں او دے واسطے بندے دی انج اکھ لگی چونکا لگیا بعض بندیاں دی اکھ نماز پڑھدے لگ جاندی او کہندے یار اکھ لگ گئی سی اسی ویلے میں اینی ایک بس جھٹکا ہی اکھ لگی ہے تے میں پتہ نہیں اینیاں چیزاں میں خواب وچ ویکھ لئیاں نال دا بندہ کہندا یار تینوں چونکا ہی آیا کہندا مینوں تیرے ویکھن لئی چونکا آیا بس تیرے واسطے چھوٹا چونکا سی لیکن میں او دے وچ کافی سارا کچھ ویکھ لیا مثال دے گل پہ سمجھانا میرے نبی نے شد و مد نال معراج دا اعلان کیتا نا مکے دے کافر ابو جہل سمیت سارے مذاق کرن ویکھو یار نویاں گلاں اج تک مکے چوں باہر نکلیا نہیں اے کہندا میں راتوں رات مسجد اقصی بھی ویکھی آسمان بھی گیا لا مکان دی سیر کر کے آیا او مذاق کر آپس تمسکر بہت سارے لوگ حتیٰ کہ مرتد ہو گئے کئی نویں مسلمان کہیں نہیں گل منن والی نہیں انی شد و مد نال میرے مصطفیٰ دے معجزہ معراج دا انکار کرنا ہی اس گل دی دلیل ہے کہ میرے نبی نے جے خواب وچ معراج دا اعلان کیتا ہوندا تے نہ کوئی انکار کردا نہ کوئی مرتد ہوندا انہاں دا انی شد و مد نال انکار کرنا اس گل دی دلیل ہے میرے مصطفیٰ نے خواب دی گل نہیں کیتی جسمانی معراج دا اعلان فرمایا رب کائنات نے فرمایا سبحان الذی اسرا لفظ اسرا لغت عرب اندر محاورہ عرب اندر لفظ اسرا اے دا اطلاق اس سیر تے ہوندا ہے جڑی سیر خواب وچ نہ ہوے جسم بھی نال ہوے تے روح بھی نال ہوے اللہ نے اسرا دا اے ورڈ استعمال فرما کے لوگاں دیاں غلط فہمیاں دا رد فرما دیتا اللہ فرمایا میں اپنے محبوب نو اس آیہ مبارکہ دے اندر 15ویں پارے دی ابتدا وچ جس سیر دا میں اعلان کیتا ہے سیر اسرا دا لفظی کار کے تانوں یہ پیا دسدا ہے کہ یہ سیر خواب دی نہیں روح مال جسم میرا محبوب سیر کر کے آیا ایک دلیل آکھو سبحان اللہ حضرات ذی وقار امام الانبیاء دے غلام اللہ فرماندہ پاک ذات سبحان اللہ ذی اسرا لفظ اسرا تو کہ آپ عبدہ لفظ عبد دا اطلاق لغت عربی دے اندر کچھ گلاں سمجھ لو پھر میں انشاءاللہ تواڈے مزاج دے مطابق چلنا لفظ عبد دا اطلاق لغت عرب اندر اوتھے ہوندا ہے جتھے جسم دی بھی گل ہوے تے روح دی بھی گل ہوے کلام عرب اندر اور عرب دے محاورے اندر اللہ قرآن اندر فرماندا فاسر بعبادی لیلا موسیٰ علیہ السلام نے اللہ نے فرمایا میرے بندیاں نو راتوں رات لے جا انہاں بندیاں نے موسیٰ علیہ السلام لے کے راتوں رات دریا پار کروایا سی او خواب وچ گئے
سی دسو دریا نیل جنہاں نے پار کیتا سی بنی اسرائیل نے او روح مال جسم گئے سن قرآن اندر بھی لفظ عبد دا جتھے جتھے استعمال ہویا اوتھے ہویا جتھے خواب دی گل نہیں روح دی بھی گل ہوے تے جسم دی بھی گل ہوے اللہ قرآن اندر فرماندا ہے ایت الذی ینہا عبدا اذا صلی پھر سجے کھبے آواز ہے سبحان اللہ اگلی دلیل قرآن چو دین لگا دیکھیا نہیں جڑا عبد مقدس نو نماز تو روکدا ہے میرے مصطفیٰ نو نماز تو روکدا ہے قرآن نے آکھیا نبی امام الانبیاء خواب وچ نماز نہیں سی پڑھدے جڑے روکن والے کافر روک دے سن ایتھے بھی لفظ عبد دا اطلاق قرآن دے اندر جتھے جتھے عبد دا استعمال ہویا اوتھے ہویا جتھے روح بھی نال سی تے بولو جسم گل سمجھے جا رہی جتھے روح بھی نال سی میں واقعہ معراج پڑھنا روح بھی نال سی تے جسم بھی نال سی رب کائنات نے امام الانبیاء دے جس سفر معراج سفر محبت شان معراج دی گل کی اللہ فرمایا سبحان الذی اسرا بعبدہ لفظ اسرا دا اطلاق بھی اوتھے وے تے روح تے جسم دی گل ہوے عبدیت دا اطلاق بھی اوتھے وے تے روح تے جسم دی گل ہوے اگے چلو پھر لیلا من المسجد الحرام الى المسجد اللہ فرماتا رات دے تھوڑے جے حصے وچ اپنے مصطفیٰ نو سیر کروائیے مسجد حرام تو مسجد اقصی ول اے جڑا براق آیا ہے نا براق دی سواری دا آنا اس بات دی دلیل ہے میرا مصطفیٰ کریم امام الانبیاء روح مال جسد سیر فرما کے آئے نے اگر خواب دی سیر ہوندی تے اللہ کدے بھی براق نہ بھیجدا کدے بھی براق نہ بھیجدا سواری دی لوڑ نہیں پیندی اگر بندہ رات نو اکھ لگ جائے خواب کے اندر جتھے بھی جانا ہوئے انہوں سواری دی ضرورت نہیں ہوندی اللہ کریم نے فرمایا جبریل سواری لے کے ٹر جاؤ میرے محبوب نو لے کے آ جاؤ اس واسطے کہ دلیل بن جائے لوکاں نو پتہ لگ جائے اے محبوب دی جڑی سیر ہے اے جڑی معراج ہے اے خواب دی گل نہیں خواب دے وچ سواری دی ضرورت نہیں پیندی سواری دا آنا اس گل دی دلیل ہے کہ میرا محبوب جسم دے نال سیر فرمائی ہے میرے مصطفیٰ نے جسم دے نال سیر فرمائیے چوتھی دلیل دینا امام الانبیاء دے غلام تیرا تے میرا مصطفیٰ شب معراج شب اسراء دا دولہ بنے میرے محبوب تشریف لے گئے تے جسم بھی نالے روح بھی نالے روح مال جسد سیر ہوئیے اللہ قرآن اندر اس سیر دا نقشہ کیجئے رب کائنات فرماتا ما زاغ البصر وما طغى سبحان اللہ میرے واسطے پٹرول دا کم کردا ما زاغ البصر وما طغى لفظ بصر جڑا عربک دے اندر استعمال ہویا قرآن چو دلیل پیا دینا اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر فرمایا لفظ بصر جڑا استعمال بھی لغت عرب اندر کلام عرب اندر محاورہ عرب اندر اوتھے استعمال ہوندا جتھے روح دی بھی گل ہوے تے جسم دی بھی گل ہوے تے روح دی بھی گل ہوے جتھے جسم دی بھی گل ہوے اگلی دلیل دینا امام الانبیاء دا جڑا معجزہ ہے نا عظیم معجزہ تاں بندا ہے جے روح بھی نال ہوے تے جسم بھی نال ہوے آپ دی سیر ہوندی امام الانبیاء دا یہ عظیم معجزہ نہ بندا کہہ چھڑ دے یار خواب اندر تے ہر کوئی سیر کردا رہندا ہے ایس ملک ٹر جائے دوجے ملک ٹر جائے امام الانبیاء دے غلاموں معجزہ معراج عظیم الشان تے بے مثل تے بے مثال تے سارے معجزیاں وچوں بڑی شان والا معجزہ او تو بندا ہے جدوں اس معجزے نو اس انداز وچ ویکھیا جائے کہ تیرا تے میرا نبی جسمانی معراج کر کے دنیا تے تشریف لے آئے یعنی روح مال جسد تشریف لے گئے تے پھر واپس تشریف لے آئے امام الانبیاء دے غلاموں تیرے تے میرے نبی نو رب کائنات جسمانی معراج دا شرف بخشیا ایسا شرف بخشیا اللہ فرماندا لنوریہ من آیاتنا
کھبے ادھر چنگی طرح کھڑکا کے آواز ہے سبحان اللہ فرماندا تاکہ اپنی نشانیاں وکھائے میں اپنے یار نو اپنی نشانیاں وکھانیاں سن عجائبات قدرت وکھانے سن کچھ نشانیاں زمین تے وکھانیاں سن کچھ نشانیاں عالم سماوات تے وکھانیاں سن کچھ نشانیاں سدرۃ المنتہا تے وکھانیاں سن کچھ نشانیاں جنت دے اندر وکھانیاں سن جنت دے طبقات وکھانے سن دوزخ دے طبقات نو آبزرو کروانا سی امام الانبیاء دے غلام جمعہ المبارک تے میں ایتھے گل چھڈی سی جدوں تیرا تے میرا نبی امام الانبیاء یہ جدوں براق تے سوار ہو گئے براق آ گیا شاہی پروٹوکول مل گیا امام الانبیاء براق تے سوار ہو گئے تے براق نو کمال مل گیا امام الانبیاء نے جنت دا جوڑا پہن لیا جنتی نالین پہن لیا جنتی امامہ پہن لیا جنتی سرخ رنگ دا پٹکا پہن لیا تیرا تے میرا نبی امام الانبیاء براق تے سوار ہو گئے او جڑا کتے تو تھوڑا جا بڑا ہے خچر تھوڑا جا چھوٹا ہے جدی پیشانی تے لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھے ہے ایتھے خطاب چھوڑیا سی امام الانبیاء جدو براق تے سوار ہو گئے نا ایک عاشق رسول نے نقشہ کھدیا اے شیر میں پڑھدا سا پیا تہاڈے نال وعدہ کیتا سی راتی اگلا حصہ سناواں سمجھ آ رہی پوری آ رہی ہے جنہاں نو آ رہی ہاتھ کھڑے کرو وچ بندے اج تھوڑے جے ہنگارے وچ نے ماشاءاللہ اب ویکھو نا سمجھ آوے تے نیلے نیلے نوٹ ہوندے نا تسی سبحان اللہ تے آکھی جاؤ نا کو رلدی ملدی گل کریا کرو یار بدر شاہ نہ روند نہ ماریا کرو پہلیاں ایک دو ملاقاتاں نے اگے چلنا ہے تے پتہ لگے گا نا انشاءاللہ مسجد بھرنی ہے میں چاہنا ہے مسجد بھر کے روڈ تے کناتاں وجن تے پتہ لگے مجدیہ مسجد دے عشاقاں نے مصطفی بیٹھے انج تے نہیں نہ ہونا دو دو تین تین بندیاں نو دعوت دیا کرو کہ بھائی جی آؤ ساڈی مسجد ایک جمعہ تسی پڑھاونا ہے اگلے میں آپے پڑھوا ایک باری تسی لے کے آنا بولو نا ایک باری اتنے سپیکر باندھنے نا اندر جو مرضی ہوئی جائے باہر ہوئی جائے ہوا چلے گی جو پھول گلاباں دی نکلے گی اگے تو پھر یہ ہوا کھلے تو لوگوں نے پتہ لگتا ہے نا امام الانبیاء دے غلام میرا نبی جدو براق تے سوار ہو کے باغے عالم میں باتیں بہاری چلی باغے عالم میں باتیں بہاری چلی سرور انبیاء کی سواری چلی یہ سواری سوئے ذات باری چلی یہ سواری سوئے ذات باری چلی ابر رحمت اٹھایا جی کی رات ہے ابر رحمت اٹھایا جی تانو نال لے کے چلنا ذرا جشن معراج دا پڑھ لئیے ہن ذرا اکھاں بند کر تصورات دی دنیا وچ خیال کر امام الانبیاء دی سواری دھیان میرے ول 70000 فرشتے سجے کھبے نے پتر دی برات جاندی ہے نا 200 بندہ 300 بندہ 5 لینڈ کروزراں 10 15 کاراں 100 گڈی ہوے گی امام الانبیاء براق تے سوار نے 70000 نوری سجے پاسے 70000 کھبے پاسے تے مسجد اقصی تو آسمانہ تک سیڑھی تے اے جڑے فرشتے کی تار اندر کی تار او وکھرے کھلوتے نے پہلے آسمان تے وکھرے کھلوتے نے دوجے تے وکھرے کھلوتے نے تیجے تے وکھرے کھلوتے نے او سدرۃ المنتہا تے بھی نبی دی راواں سجا کے بیٹھے ہن میں نقشہ کھچنا یار جبریل ورگے نبی دی اے براق کی سواری دیاں واگاں پھڑ کے کھلوتے نے اجے تک تینوں سمجھ نہیں آئی جبریل کون ہے بیت المعمور دا خطیب ہے 650 پراں دا مالک ہے 1,24,000 نبیاں دا صحابی ہے قرآن دا عالم ہے توریت دا قاری ہے زبور دا حافظ ہے انجیل دا علامہ ہے سارے صحابہ دا خطیب بن کے بیت المعمور تے خطاب کردا ہے امام الانبیاء دا نوکر بن کے نبی دا خادم بن کے جدو براق دیاں واگاں پھڑ کے کھلوتا ہے اس ویلے نقشہ کھچ دیاں یار نبیاں دا امام رات دا ویلا ہے جگ ستا ہویا ہے او یار جانے اے غم خار جانے
محب نے محبوب نو بلایا ہویا عصری حسن و جمال اگے 70,000 غیرت الہیہ دے پردے دے کے محبوب نو بھیجیا لوکاں تے پردے دے وچوں ویکھیا ہائے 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 جنہ پردے دے وچوں ویکھیا کوئی ابو بکر صدیق بن گئے عمر فاروق بن گئے عثمان غنی بن گئے علی شیر خدا بن گئے حبشے دا کالا غلام آیا بلال مؤذن رسول بن گئے جنہ پردے دے وچوں ویکھیا او تے گردناں کٹواندے رہ گئے کدی بدر اندر کدی احد اندر ہائے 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 اج پردے لا کے جدوں یار نو بلایا اے محبوب نو بلایا پراق تے بیٹھے نے باغے عالم میں بادھے 10 منٹ لینے تسی شیر دا مطلب مزہ سن واسطے میں پچھوں لے آ کے گھما کے اور پورا منظر کشی کر کے تینوں شیر پڑھان لگا تے ہن میرے حال تے رحم کرنا تے لطف پوری طرح میں پڑھا تانوں مزہ آئے گا تسی پڑھو گے مینوں مزہ آئے گا باغے عالم میں بہادے بہاری چلی باغے عالم میں بہاری چلی باغے عالم میں بہادے بہاری چلی سرور انبیاء کی سواری چلی سرور انبیاء کی سواری چلی یہ سواری سوئے ذات پاری چلی یہ سواری سوئے ذات پاری چلی ابر رحمت اٹھا آج کی رات ہے ابر رحمت اٹھایا آج کی رات ہے دائیں بائیں فرشتوں کی بارات ہے دائیں بائیں فرشتوں کی دائیں بائیں فرشتوں کی بارات ہے دائیں بائیں فرشتوں جذب حسن طلب ہر قدم ساتھ ہے جذب حسن قدم ہر جذب حسن طلب ہر قدم ساتھ ہے دائیں بائیں فرشتوں کی بارات ہے سر پہ نورانی چہرے کی کیا بات ہے شاہد اللہ بنایا آج کی رات ہے شاہد اللہ بنایا آج کی رات ہے شاہد اللہ اچھا اینج نہیں آ چکے نعرہ تکبیر آپ بکائیں کٹو نا یا نعرہ رسالت اچھا میرا ایتھو پسینہ چاکے تھوڑا جا میرے حال پہ رہن کرو نعرہ رسالت ہاتھ کٹو چادرہ جواب نعرہ رسالت آپ پتہ دے لگے کوئی ایک دو گھراں تک دے آواز جائے مسجد محفل ہو رہی ہے امام الانبیاء دے غلاموں تیرا تے میرا نبی براق تے سوار ہو گئے اسرافیل کھلوتا ہے اسرافیل فرشتہ نام پڑھے آنا کچی پکی دیاں کتاباں پڑھ دے آئے بڑیاں فرشتیاں تو حاشیہ برداری نیڑا اللہ نبی پاک نے تھوڑا جا انج کہہ لو ازراہ شفقت فرمایا کہ نہیں عرض کیتی حضور پتہ ہے جڑے لمحے حاشیہ برداری دے ملے نے کیویں ملے نے میرا نبی جڑا جنتیاں خبراں رکھدا ہے اللہ دی عطا نال میرا نبی چاہندا میرا غلام دسے امتیاں دی گلاں جان گیا امتیاں نو پتہ لگے محبت مصطفیٰ دا رنگ کنج دا ہے عشق مصطفیٰ دا رنگ کنج دا ہے بیٹھن والے سردیاں دی ٹھٹھمر دی رات جنوری دیاں سردیاں دیاں ٹھنڈیاں راتاں جدوں دھوپ نہیں لگدی اج دن وی رات ورگا رات وی دن ورگا اینی ٹھنڈی رات تے
جددیہ مسجد جا کے جشن معراج النبی دی محفل سجا کے بیٹھن والے تہاڈی عظمت نو سلام شاہ دعا منگدا ہے کہ جڑے بندے محفل چائے بیٹھے نے مولا انہاں بندیاں دیاں نسلاں نو وی کعبے دا طواف نصیب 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 اساں ساریاں دی نسلاں تے کرم فرما دے رحم فرما دے حضرات عزیز وقار اسرافیل میرے امام الانبیاء نے حضرات شفقت فرمایا نہیں انہیں آکھیا کملی والے پتہ ہے میں 1000 سال اللہ دی عبادت کی تھی اودے تو بعد کئی ہزار سال تک میں رو رو کے دعا کی تھی مالک میری عبادت قبول فرما لے میری عبادت قبول فرما لے اور پھر کئی سال کئی ہزار سالاں تو بعد اللہ دے بارگاہ وچوں اعلان ہویا آواز آئی اسرافیل تیری عبادت قبول کی تھی دھیان ہے میرے بنا اسی 5 نمازاں پڑھ کے باہر جا کے پورے محلے نو دسنے بس یار فجر دی نماز پڑھ کے نکلے تے میں کہیا کام کر لئیے بس یار جمعہ پڑھ کے آئے ہیں میں کہیا اس تو بعد ہے کام کر لئیے کام کوئی دسنا ہے نال نماز دی کہانی سنا کے جانے اللہ جانے میرے رب قبول کیتی ہے کہ نہیں کیتی اوے احسان کرنے والے آؤ نماز پڑھ کے ٹھنڈے پانی نہ لا کے اس مالک دی بارگاہ اندر اے رکھتا 4 جلدی 5-10 منٹ جب پڑھ کے جان والے آؤ اور رب جنہیں اکھاں دتیاں جنہیں ہاتھ دیتے جنہیں پیر دیتے جسم دیتا اولاد دیتی مال دیتا اے ساری کائنات دیتی اے رنگ تے بہاراں دیتیاں اتے تھلے بیٹھاں لائیاں دوڑے آئے دوڑ کے ڈر گئے تے بڑا احسان جتانے اسرافیل ورگا فرشتہ اسرافیل ورگا فرشتہ 1000 سال عبادت کر کے کئی ہزار سال رویا اللہ فرمایا قبول کی تھی منگ کی منگنا ہے آکھیا مولا شب معراج نو تیرا یار آئے گا مکان دی سیر کرنے واسطے او دی خدمت واسطے فرشتے چنے جان گے انتخاب ہوئے گا بڑے بڑے فرشتے عزتاں والے جان گے مالکا او دن حاشیہ برداری اسرافیل دے حصے وچ آ جائے تیرے مصطفیٰ دی نوکری کراں گا مینوں میرا تیرے مصطفیٰ دی نوکری کراں گا معراج نصیب ہو جائے گی امام الانبیاء دی حاشیہ برداری کی تھی امام الانبیاء دی سواری چلی رستے وچ جائے باتیں قدرت ویکھے غیبت کرن والیاں نو ویکھیا چغلیاں کرن والیاں نو ویکھیا حسد کرن والیاں نو ویکھیا بے نمازیاں نو ویکھیا سود کھان والیاں نو ویکھیا میں مختصر پیا کرنا جگہ جگہ تے عذاب اللہ نے وکھائے مالکا اے بندے کون نے جنہاں تے عذاب ہو رہا ہے اللہ فرمایا چغلیاں کرن والے نے یا اللہ اے کون بندے نے جنہاں تے عذاب ہو رہا ہے اے غیبت کرنے والے نے جڑے کانڈے پچھوں لوکاں دے عیب لوکاں نو بیان کرن والے نے ادھر دیاں ادھر گلاں لان والے نے اے سود ہپ کھان والے نے اے رشوت خور نے اے بے نمازی نے اے بے شرم بدکار بے حیا لوگ نے اے جڑے جگہ جگہ تے منہ مارن والے لوگ نے امام الانبیاء دی سواری جاندی ہے پئی رستے وچ مقام آیا جبریل آکھیا کملی والیا ایتھے اتر کے 2 نفل پڑھنے نے میرے آقا آکھیا کیڑی جگہ ہے آکھیا یا رسول اللہ اے یثرب ہوئے گا تسی پیر رکھو گے مدینہ بن جائے گا تسی پیر رکھو گے مدینہ بن جائے گا امام الانبیاء نے نفل پڑھے پھر سواری چل پئی جلدی نال واقعہ معراج دے کچھ لمحات بیان کر دیاں امام الانبیاء دے غلاموں پھر ایک جگہ آئی آیا سونیا اترو اے او جگہ جتھے عیسیٰ نبی دا میلاد ہویا ہے یعنی بیت المقدس آ گیا اس خاص جگہ تے 2 نفل چاہے میلاد عیسیٰ تے جس ویلے پڑے فارغ ہوئے نا ہن بیت المقدس دے قریب نبی دی سواری ٹر گئی سواری کنے کی دیر لائی ہوئے گی کنے کے گھنٹے لائے ہونگے کنے کے منٹ لائے ہونگے نبی کہندے نے کہ میں اتے بیٹھا ہاں وہ قدم اوتھے رکھ دے جتھے نظر دی انتہا ہوندی ہے کہ میں دی واگ نو کھچنا وا تے اٹھن لگ پیندا ہے
بس انج کہہ لو آنن فان مسجد اقصی دے دروازے تے نبی دی سواری تر گئی 1,24,000 انبیاء تے رسول اللہ کے نبی دا استقبال پہ کر دینے جبریل نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر براق تو نبی نو اتاریا مسجد اقصی وچ لے کے گئے صفا بن کے نبی سارے مصطفیٰ دے انتظار وچ کھلوتے نے عاشق رسول نقشہ کھچدا صفا بن کے کھلانا نبیاں نے صفا بن کے کھلانا نبیاں نے صفا بن کے کھلانا نبیاں نے راہ مل کے بہنا ولیاں نے محبوب دا عرشیاں فرشیاں نے دیدار کرایا جانا دیدار کرایا نبی دا دیدار ہو جائے نا ایمان دی نظران بندہ صحابی بن جاندہ ہے مصطفیٰ دی معراج سی براق دی بھی معراج ہو گئی انہاں کپڑیاں دی معراج ہو گئی جڑا پانی جنت چ ہویا او دی معراج ہو گئی یارو اینا نبیاں نے میرے مصطفیٰ دا دیدار کیتا معراج ہی معراج جدوں اقصی تے پہنچے محمد پیارے کھڑے سلبی انتظاری تے سارے جائیں اقصی سے پہنچے محمد پیارے کھڑے سلبی انتظاری کے سارے آدم نے فرمان نبیاں نو کیتا صفا ٹھیک کر لو امام میرے نبی نو مسلح تے کھڑا کیتا جسمانی معراج دی دلیل ہے اگر کوئی بندہ خواب وچ تواڈے پورے محلے نو جماعت کراوے تے سویرے فجر لے آ کے بھائی جی میں تواڈا امام تسی میرے مقتدی ہو میں راتی تو نماز پڑھائی ہے آج تو بعد عزت سارے ایک دوجے دی کردے نے پر امام استاد ہوندا تے زیادہ عزت کرنی تساں آکھنا نہیں بھائی جی خواب وچ امام بولو نا کوئی بندہ 5 نمازاں کہے راتی ستیاں خواب چ میں پڑھ لیاں سے ہو گیاں زور بھی اثر بھی مغرب بھی عشاء بھی امام مسجد اقصی تے میرے نبی نے انہوں نماز پڑھائی خواب وچ نہیں پڑھائی روح مال جسد پڑھائی تے میرے نبی مصلی امامت تے کھلوتے 1,24,000 یا کم و بیش نبی پیچھے اس امام دے اللہ اکبر کہے کرتے نے سارے نے اقتدا وچ نماز پڑھی مصطفیٰ نے مصلی امامت تے نماز پڑھا کے لوکاں نوں دسیا امامت روح مال جسد کیتی جاندی ہے اے میری ماں معراج روحانی نہیں بلکہ روحی نال سی جسم بھی نہ امام الانبیاء دے غلام جو آپ نے مصلی امامت نماز پڑھائی سارے نبیان نے خطاب کیتے میرے آقا نے آخری خطاب فرمایا خطاب فرمان تو بعد یہ میں آکھاں جلسہ معراج النبی ہویا جلسہ معراج النبی کرنے والے مسجد اقصی 1,00,000 یا کم و بیش 40,000 انبیاء اور رسول نے معراج دا جلسہ کیتا خطابات کیتے نبیاں دیاں شاناں بیان کیتیاں آخری خصوصی خطاب مصطفیٰ نے کر کے مجددیہ مسجد وچ بزم سجان والےاں نوں دس دتا جدوں گھر جاؤ گے گھر والے پوچھن گے کتھاں آکھیو جے نبیاں دی سنت ادا کر کے آئے
نبیاں دی سنت ادا کر کے آیا امام الانبیاء امامت فرمائی تو جلدی دے نال تیرا تے میرا نبی واقع میرا جلدی نال سلیس انداز سن لو یار پہلے آسمان تے نبی تشریف لے گئے اوتھے حضرت آدم علیہ السلام نال ملاقات ہوئی بس 5-7 منٹ دی گفتگو رہ گئی اور دوجے آسمان تے نبی تشریف لے گئے یحییٰ تے عیسیٰ نبی دے نال ملاقات ہو گئی تیسرے آسمان تے عیسیٰ نبی نال ملاقات یوسف نبی نال ملاقات ہو گئی پہلے آسمان تے فرشتیاں نو ویکھیا قیام وچ کھلوتے نے دوجے آسمان تے ویکھیا رکوع وچ کھلوتے نے تیجے آسمان تے ویکھیا سجدے وچ کھلوتے نے سجدے وچ سارے فرشتے سجدہ پہ کردے نے چوتھے آسمان تے ویکھیا تشہد وچ کھلوتے نے کدی آدم نبی نال ملاقات ہو رہی ہے اگلے آسمان تے عیسیٰ تے یحییٰ مل رہے نے اگلے آسمان تے یوسف نبی مل رہے نے اگلے آسمان تے ادریس نبی مل رہے نے آ گیا پھر پنجواں آسمان ٹھک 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 من انت فی الباب دروازے تے کون ہے انا جبریل تیرے نال کون ہے آمنہ دلال کملی والے کیا بلایا گیا ہاں بلایا گیا میرا نبی فرما دے پنجواں آسمان بہت وسیع ہے پہلے سارے آسمان تے زمین اکٹھی کر لی جائے پنجویں آسمان دی وسعت تو بھی زیادہ ہے اوتھے میری ایک نبی نال ملاقات ہوئی ہارون نبی نال ملاقات ہوئی بڑی سنگنی داڑھی ہے بڑی سنی تے کھنی تے سنگنی داڑھی ہے ادھی سفید ادھی سیاہ رفتار براق دی رفتار ویکھو جتھے نظر مکدی ہے اوتھے براق قدم رکھدا ہے اچھا پیچھے جدوں نبی پاک مسجد اقصی نہیں سی گئے رائیت موسیٰ یصلی فی قبر موسیٰ علیہ السلام قبر صلاۃ پڑھ دے لفظ صلاۃ تشریح کردا بات لمبی ہو جائے گی صلاۃ دا معنی ہے دعا بھی ہے درود بھی ہے نماز بھی ہے اوتھے کی کر رہے سن میں انہی گل سمجھانا ایک رات دی تاریکی براق دی رفتار رات دی تاریکی براق دی رفتار نبی پاک علیہ السلام دا قبر نو پہچان لینا بلکہ قبر دا ہزار قبرستان ہوندے نے قبر پہچان کے قبر دے اندر تک ویکھ لینا تے پھر ویکھ کے اندر کیفیت صلاۃ بیان کرنا انی رفتار میرا مصطفیٰ رات دی تاریکی ہے براق دی رفتار دو قبر پہچاننا تین قبر دے اندر ویکھنا چار تے صلاۃ دی کیفیت پہچاننا پنج جیڑا نبی اے دس سکدا ہے کہ میں موسیٰ نبی نو صلاۃ پڑھ دیاں قبر وچ ویکھیا اوے کی رکاوٹ ہے گنبد خضرا دا مکی مجددیہ مسجد دی محفل وچ بیٹھن والے کلے بندے دی سبحان اللہ وی جاندا ہے درود وی جاندا ہے نعرہ ساڈا عقیدہ تے ایمان حدیثاں دس دیاں میرے نبی نو تے قبراں دا وی علم ہے قبراں دے اندر کی ہو رہا بولو میرے نبی نے وی علم ہے قبراں دے اندر کی ہو رہا جلدی گل کر دینا پنجواں آسمان میرے نبی نے مشاہدہ کیتا چھویں آسمان تے موسیٰ علیہ السلام نال ملاقات ہو گئی اے نبی تے سارے پیچھے مسجد اقصی وچ چھڈے نے نبی دے پہنچن تو پہلے نبی اگے بھی موجود نے ایک وقت دے اندر اوتھے بھی موجود نے قبراں اندر بھی موجود نے رائیت موسیٰ یصلی فی قبرہ موسیٰ پیچھے قبر وچ سی اگے مسجد اقصی وچ وی سی اتے آسمان تے وی اتے آسمان تے بھی ایک وقت ہر جگہ تے نبی دا حاضر و ناظر ہونا آکھو گے جی کیویں مصطفیٰ پہنچے نہیں ہو پہلے ہی کیویں پہنچ گئے میرا نبی گیا ہے براق دی رفتار باقی نبی گئے نے نبوت دی رفتار براق دی رفتار نبی گئے نے نبوت دی رفتار ساتواں آسمان حضرت پیارے خلیل اللہ مل گئے اللہ دے نبی آکھیا کملی والیا اپنے امتیاں نو آکھیا جے سونیا اے جنت دی مٹی بڑی زرخیز ہے جنت دی مٹی بڑی زرخیز ہے پڑھیا کرو سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر اچھا نبی دی سواری جو فرشتے سارے نو کٹھے ہو گئے سونے دے
انج سونے دے پرندے پوری سدرا تے فرشتیاں آکھیا سی مولا انہاں بندیاں نوں کیوں بندیاں تے لڑائیاں کرنوں نہیں میرا محبوب انہاں وچ جانا تے بندیاں نہ ویکھو میرے یار دا منہ انہاں آکھیا تیرا محبوب ویکھنا اللہ فرمایا کہ رات وکھا سارے اکٹھے ہو جاؤ میرا یار آ رہا میرے آقا ہو کے سارے فرشتیاں نے میرے مصطفیٰ دے شرف دیدار تے مشرف ہوئے جنت دے اندر میرے آقا نے جنت دا مشاہدہ فرمایا دوزخ دے طبقات ویکھے معراج النبی تے اننے زاویے نے پورا سال خطاب ہو سکدا اگلا جمعہ المبارک میں موضوع بدلنا چاہنا میں یہ نہ کہ معراج ہی بدر شاہ نے شروع کیتی 3 مہینے دے تلا جدوں سدرۃ المنتہا عرش مولا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے قدم رکھے پھر دنا تدلا دی منزلاں طے کیتیاں اللہ قرآن اندر فرمایا ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا سبحان اللہ گایا جائے لنگر کرسی دے کول پیا ہوئے تے خطیب پسینیوں بیٹھا ہوئے بندیاں دا حق بندا مولوی دا کلو خون سکے تے پایا خون سنن والیاں دا بھی سکنا چاہیدا پھر قریب ہویا فتح اللہ اور قریب ہویا فکان قاب قوسین دو گٹھاں دا فاصلہ رہ گیا او ادنا یا اے دے تو بھی قریب ہو گیا اللہ فرماندا ہے جڑیاں دو گٹھاں نے اے تے تمہیں قریب ہو گیا لیمیٹیشن ختم ہو گئی حد بندی ختم ہو گئی باؤنڈری وال ختم ہو گئی اللہ فرماندا ہے یا میں جانا میرا محبوب جانے یا طالب جانے یا مطلوب جانے یا عاشق جانے یا معشوق جانے جدوں دوواں دے ملن دا ویلا آیا محبوبہ آیا ماں آ گیا سنیا التحیات للہ والصلوات والطیبات نہیں سبحان اللہ ایک بار اونچی ساری کملی والے کی لے کے آئے التحیات جڑا تیرے دربار جلب دائی نہیں محبوبہ میرا دربار تے ہر شے لبدی ہے یا اللہ عاجزی لے کے آیا ان کے ساری لے کے آیا تیرے بارگاہ وچ عاجزی کوئی نہیں تیری شان دے لائق تکبر ہے نمازاں پڑھن والے ہو خضوع کرن والے ہو نبی نے جدوں چاہ کے تحفے دتے تے التحیات للہ والصلوات والطیبات اللہ فرمایا محبوبہ 3 تحفے لے کے آئے 3 تحفے میرے والوں لے لے السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا والا یہ بڑے علمی نکات نے بڑیاں گلاں نے معراج دا اصل میلاد مولا علی تے گل کیتی تے شعبان ان چڑھن والا ہے میں شعبان تے کوئی نواں موضوع لے کے آنا انشاءاللہ تے زندگی رہی تے علمی زاویے نال گلاں ہوندیاں جان گیاں جنی کہ تہاڈی برداشت سی اونی کیپیسٹی دے مطابق میں کچھ گلاں کر گیا ابتدا تحفے 3 ادھروں 50 نمازاں اللہ دے دتیاں موسیٰ علیہ السلام رستے وچ ملے سونیا میرے نمازی امتی انہاں کتھے پڑھیاں سی تھوڑیاں سونیا 50 نے واپسی چکر لگے نمازاں رہ گئیاں 5 اللہ فرمایا سونیا اچھا جے رب آخری پیغام دین لگا اللہ جنت دے وچوں کوئی کھجوراں دا بوٹا بھیج دیندا کھجوراں دیاں اوتھے پیٹیاں آ جاندیاں انباں دیاں آ جاندیاں لوکاں واسطے تے بندے بڑے راضی ہونے سی آکھنا سی یا مصطفیٰ سونیا 2-4 پیٹیاں ہور نہ رل کے آ جاندیاں ایک رل کے ہور سارے ود لے لین لیکن او جڑیاں پیٹیاں او پھل او معاملات جڑے او سارے تک نہ پہنچ پاندے اللہ فرمایا سونیا نمازاں لے جا تحفے دے طور تے نمازاں دین لگا جڑا پڑھے گا 5 با جماعت پڑھے گا تے ثواب دیاں گا 50 دا نماز دا تحفہ محبوب لے کے آ گئے
محبوب دی معراج ہی لا مکان تے ساڈی معراج نماز دے سجدے بہت خوشی چھوٹے چھوٹے بچے انی ٹھنڈی رات وچ لوگ کہندے نے اندر ہیٹر لاؤ پتر بیٹھو نمونیا ہو جائے کہندے نے نا مینوں نہایت خوشی ہوئی چھوٹے چھوٹے بچے اے شہزادے دیکھو نا بیٹھے مسجد دے وچ انہاں نوں پہلی سیٹ تے بٹھاؤ گے مسجد دے نمازی بن گئے نمازی بن گئے انہاں دی تربیت ابے کرن گے دادے کرن گے نال لے کے آن گے انشاءاللہ یہ تواڈے آن والے وقت دے مامار نے آن والے وقت دے مامار نے سارے جدو اسی دنیا تو چلے جانا نا انہاں ساڈے پیچھے پھر یہ بوٹے چلدے رہنے تے ساڈے واسطے باعث نجات ہونا باعث نمازاں پنج لے کے آ گئے سجدہ نماز دا مغز سجدے وچ ساڈی معراج اسی انج سجدہ کرنا بھول گئے اس واسطے سانو معراج نصیب نہیں ہوئی خشوع و خضوع دے نال وضو کیتا ہوئے لباس پورے طریقے نال پاک ہوئے طہارت پوری ہوئے مسجد وچ آ کے پیچھے اس امام دے اللہ اکبر کر کے کھلوتا بھی ایتھے ہوئے ذہن بھی ایتھے ہوئے جو پڑھدا ہوئے انہوں پتہ ہوئے بھی میں کی پیا کرنا انہوں پتہ ہوئے میں پڑھنا پیا سمی اللہ لمن حمیدہ سن لئی اللہ نے جنہیں اودوں سنائی جنہیں اودی حمد کیتی اللہ نے اودی سن لئی اودا پکا یقین ہوے بھی رب سندا ہے ربنا لک الحمد سجدے وچ جا کے نا جدو پیشانی رکھے تے آکھے سبحان ربی اللہ پاک میں رب جڑا پالن والا سب تو اعلی تیرے تو اونچا ہی کوئی نہیں پکا یقین رکھ کے پیشانی رکھ دے اٹھے کیڑا پھر بولو وہ جڑی نماز ہوے نا پوری توجہ دے نال جو پڑھدا ہوے دا ترجمہ بھی ذہن وچ ہوے تے آسے پاسے تو بے نیاز ہوے تے بے خبر ہو کے اللہ دی بارگاہ وچ کھلوتا ہوے تے ہاتھ بن کے جویں نوکر آقا دی بارگاہ وچ کھلوندا امام الانبیاء دے غلاموں میرا مصطفیٰ معراج کر کے واپس آ گئے محبوب دا میلا محبوب دا علينا إلا البلاغ